الرحمن الرحيم. السلام عليكم دوستو، امید کرینا تو خیریت نال ہو سو تے ٹھیک ٹھاک ہو سو، تکڑے تازہ ہو سو تے میں ٹھیک ٹھاک اللہ دے حکم نال. تے اج جڑی میں ویڈیو بنائندا پیاں، اے ویڈیو اس قسم دی بھائی، سارے تھل تے فصلاں کیڑی کیڑی تھی تقریبا تھل تے جڑے لوگ رانن سارے انہاں تے تقریبا پتہ ہے بھائی سارے تھل تے کیڑی کیڑی فصلاں تھی. اے ویڈیو تقریبا انہاں لوگاں کیتے جڑے شودے آسے پاسے پہاڑاں چ یا علاقے کچے چ یا اس قسم دے ریگستانی بنا علاقاں جران، انہاں نوں کوئی پتہ کو نہیں بھائی دے تھل تے کیڑی کیڑی فصلاں تھی. تے میں اج تھاکو فصلاں دے بارے دسے ساں بھائی سارے تھل تے کیڑی کیڑی فصلاں تھی. تے امید کرینا بھائی تساں میرے چینل نوں بھائی اس قسم دی ویڈیو دیکھن شیکھن کیتے لائک وی کرے سو، سبسکرائب وی کرے سو، شیئر وی کرے سو، تے میری حوصلہ افزائی کرے سو. تے ہن تساں آپ نے اس ویڈیو سے ہلنا نہیں، یعنی کوئی سرائکی تے کچھ اردو. تے ہن میں جلدا پیاں تے تھاکو دکھانا بھائی تھل تے کیڑی کیڑی فصلاں تھی. آو جلو میں تھاں دکھانا بھائی کیڑی کیڑی فصلاں تو دھینی ہیں. سو میں نال جلو، ہاں جی، اے نمبر ون فسٹ، یعنی اے گندم. اے تو سر اے دے پہوے اے گندم ہے، پچھوں او تھاں توڑ دے نظر آن دی پی بھائی اے گندم ہے. اے پاکستان تے ساری زراعت دا سمجھ ایک ماہ ناز چیز ہے گندم. اے سارے تھل تے اگے تا تقریبا بریانی تینیاں، ہن تقریبا ٹو ویل تے بورنگ تے شمسی تا ونائی تے اس قسم دیاں جدید جڑیاں سائنس دیاں ٹیکنالوجی دیاں سہولتاں آئیں، انہاں دے نال اے تھیون پائے گئی ہے. تے ہن تقریبا تھل تے اے بے بہا تھل دا سمجھ فسٹ کلاس تے پہلے نمبر تے فصل اے. تے ہن تساں اے دیکھ کیتی ہے بھائی اے سارے تھل تے گندم تھیندی ہے. ہن تھانوں میں اگاں نہیں نہ تے اگو وائیں تے بئی فصل لکھائندا بھائی بئی سارے تھل تے کیڑی فصل تھیندی. آو جلو تے میں تھانوں اگلی وائیں تے فصل لکھائندا جلسو میں نال اگلی فصل دے دیاں. آو جی، اے فصل سرسوں. سارے سرے کی تے نو سرم مروں یا کنولا یا اے سرمی مرمی یا اس قسم دے سارے جڑے کسان جٹ ہن او آدھن بھائی سر مرو بھائی اسو مسو یا اس قسم دا. اصل اے ہن سارے کول تھل تے اگے تے لوگ کونن وہن دے کوئی اون شوق تو وان پائے گئے تے کچھ بھائی اے جڑی خاشات مانگی تھئی ہے نا بھائی اے حکومتاں ساریاں پاکستان دی جڑی ہن خیر انہاں تے اللہ یاد دی کرنے جیون پے کھاد دا نہ ریڈ مانگ کیتے تے بھائی جٹاں سہولت سوچئے بھائی اس نو نا تے دا ریڈ چنگا ہوندا تے دو جاؤ نا کہ بھائی اس نو نا اساں کھاد قطرہ گھڑ لاؤنی پوسے. اس وجہ تو ہوں یہ دوجا تیجا سال ہے بہت چنگی تھی ہوں پائے گئی ہے. تو ہوں اگا جلد ہے تو میں تھان تھل دی اویل یعنی قدیمی فصل تے میں ناز فصل جی تھل دی وہ جلد ہیں تو میں تھانوں آج وہ دکھائیں. آؤ جلو من لال فصل لے دیں. آخر تو میں تھانوں جی فصل دکھاؤ لگا یہ فصل چنا. یہ فصل چنا جی تو دے پے وے یہ سارے تھل دا یہ سمجھ ناز تے حسن تے سارے تھل دی سمجھو چاہ بھائی ریڑھ دی ہڈی ہے. یہ سارے تھل تے زیادہ تر یہ فصل چنا اویل تو بھی کاشت تھی نا دے تے ہون بھی لوگ کاشت کریندے پینے، لیکن ہون کوئی جدید ٹیکنالوجی آ گئی کوئی پلاوی اس قسم دی یعنی رقبے شقبے بور شور لگتے پینے، لیکن زیادہ تر اجن بھی چنا آتا ہے. تو سارے لوگوں کا تقریباً انحصار انہیں چنا تے یہ جڑا سارا بکر یعنی بکر منکیرا تقریباً یہ سارے سمجھ اتنا بہت زیادہ چنے تھیں اور سارے سمجھ ناز تے سرمائے تے اور پاکستان سمجھ سارے چنا دا اگر فصل تھی پو تو بہت ایک کردار اس کا. یہ تو سن دیکھ گئی سی یہ سارے تھل تے بڑی اکثریت نال تھیندا اگر بارش آوے تو بہت یعنی مربے چ 16 بوریاں زیادہ بارش آوے تو یہ 35-40 بوری تے وی مربع لگا ویندا یعنی ایک ایکڑ 5 بوریاں تقریباً تھی ویندیاں. یہ آئی چنے دی فصل میں جڑی تھوں دکھائی ہے. تے ہن آخر تے میں تھوں اجازت گنساں تے یہ کوئی میں آخ سا بھائی تساں یہ جیاں ویڈیو اگر تھوں پسند آندیاں تاں تساں چینل نو سبسکرائب وی کرنا ہے، لائک وغیرہ کرنا ہے، تو شیئر بھی کرنا ہے، کمنٹس بھی کرنا ہے تاکہ میری جڑی غلط فہمیاں دور تھی وجن. اللہ حافظ.